والصلاة والسلام على من كان نبي وآدم بين الماء والطين رحمة للعالمين خاتم الأنبياء والمرسلين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. صدق اللہ العظیم وصدق رسول الامین الکریم. فقال اللہ تبارک وتعالی فی شان حبیبہ مخبرا وعامرا: ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. تمامی احباب ایک دفعہ کا دو جہاں دی بارگاہ چھدیہ درود و سلام گج وج کے سارے بولو: الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. آواز آنی چاہیے، سرکار دی بارگاہ درود و سلام پیش کرنا ہے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ، وعلی آلک وصحبک یا سیدی یا خاتم النبیین. اے شہنشاہ مدینہ الصلاۃ والسلام، زینت عرش معلی الصلاۃ والسلام، رب حبلی امتی کہتے ہوئے پیدا ہوئے، حق نے فرمایا کہ بخشا الصلاۃ والسلام. اور میں وہ سنی ہوں جمیل قادری، مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا الصلاۃ والسلام. بے پناہ درود آقا دو جہاں دی ذات ببرکات جڑی ذات وجہ تخلیق کائنات جڑی ذات مقصود کائنات. بعد از درود و سلام رب کائنات دا لکھ شکر احسان کہ او دی دیتی ہوئی توفیق تی عطا دے نال اج ایک دفعہ پھر رب دے حضور سجدہ ریز ہون واسطے اسی سارے حاضر ہاں. اللہ تعالیٰ کو دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا مل بیٹھنا اپنی بارگاہ وچ قبول تے منظور فرمائے اور حق تے سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. رمضان شریف دی آمد ہے. چند دنوں دے بعد ماہ سیام برکتاں والا مہینہ ساڈے درمیان مہمان بن کے آ جائے گا. او دی قدر ہر مسلمان تے لازم ہے. جدوں پتہ لگ جائے نا ساڈے گھر کوئی پرونا آ رہا ہے جڑا سانو دل و جان تو عزیز ہوئے، جہدے نال پیار بھی ہوئے، جہدی اسی اکرام تعظیم بھی کردی ہوئیے، تے کی خیال ہے پرونا آن تو پہلے اسی چپ کر کے بہ رہنے ہیں کہ پرونا آئے گا تو ویکھیا جائے گا، آئے گا تو کوئی شے بنا لواں گے. اس طرح قطن نہیں کر دے. جدو پتہ لگ جائے نا کہ دور دراز تو ساڈا کوئی مہمان پرونا آ رہا ہے، او دے آن تو پہلے اہتمام کری دے کہ جدو پرونا آ جائے او دے بہن اٹھن دی جگہ بھی چنگی ہوئے تے او دے کھان پین واسطے انتظام بھی اعلیٰ ہوئے. یہ تے تیری تے میری محبت ہے کہ ساڈا مہمان کوئی آوے اسی او دی اتنی تکریم کرنے ہیں، عزت کرنے ہیں، او دے آن تو پہلے اہتمام کرنے ہیں. رمضان پرونا سدھی طرفوں آ رہا ہے، ساڈا اپنا کوئی پرونا نہیں آ رہا. جڑا رب دی طرفوں مہمان آوے او دی قدر بھی زیادہ کرنی چاہیے. بڑا برکتاں والا مہینہ رمضان المبارک آ رہا ہے جہدے چ نفلاں دا ثواب فرضاں دے برابر ہو جائے گا انشاءاللہ. رمضان المبارک تو پہلا اسی فضائل رمضان بھی سننے نے سمجھنے نے، لیکن رمضان جڑا ہے یہ سانو ہی کیوں آتا ہویا. اج جڑی میری گفتگو دا محور ہے وہ ایدے ہوتے ہوئے گا کہ اے امت کتنی عظمت آلی ہے کہ جنہوں رمضان عطا ہویا، جہدے وچ بندہ نفل ادا کرے تو فرضاں دا ثواب مل جاندا ہے. سب تو پہلے تو رب دا بڑا شکر ادا کرو کہ رب نے سانو انسان بنایا. رب سانو پتھر بنا دیندا رب دی مرضی، رب سانو درخت بنا دیندا رب دی مرضی. رب دا کنا کرم ہے، رب نے سانو انسان بنایا ہے. پھر انسان بنا کے رب کائنات سانو کسی کافر دے گھر پیدا کردا رب دی مرضی، کسی یہودی دے گھر پیدا کردا رب دی مرضی، کسی نصرانی دے گھر پیدا کر دیندا رب دی مرضی، کسی بت مت عیسائی دے گھر پیدا ہو جاندے رب دی مرضی. اے رب دا خاص احسان ہے ساڈے اتے. رب نے سانو انسان بنایا، انسان بنا کے پھر مسلمان بنایا ہے. رب نے سانو مسلمان بنایا، پھر مسلمان دا درجہ دے کے رب کائنات حضرت آدم علیہ نبینا دا امتی بنا دیندا
رب دی مرضی رب سانو حضرت ابراہیم علیہ نبینا دا امتی بنا دیندا، رب دی مرضی رب سانو حضرت موسیٰ کلیم اللہ دا امتی بنا دیندا، رب دی مرضی رب سانو حضرت عیسیٰ دا امتی بنا دیندا، رب دی مرضی ہن اپنے مقدر تے ناز کرنا رب کائنات نے سانو او دا امتی بنا کے بھیجیا جدا امتی بنن واسطے انبیاء بھی دعا کردے رہ گئے نے۔ اس کرم کا کروں شکر کیسے ادا جو کرم مجھ پہ میرے نبی کر دیا۔ اے فقط عطا دے نال کرم دے نال اسی چنے ہوئے گئے رب دی بارگاہ چوں، اسی کوئی عبادت نہیں کیتی، کوئی چلے نہیں کٹے، کوئی ریاضات نہیں کیتی، کوئی دعاواں نہیں منگیا کہ مولا سانو اپنے سونے دا امتی بنا، بغیر منگیا رب کائنات نے سانو چن کے اپنے سونے نبی دا امتی بنا دیتا۔ حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام تورات شریف پڑھ دے پینے تو کھولی کتاب ایک صفحہ سامنے آیا جیدے تیری تے میری شان لکھی ہوئی سی، تیری تے میری شان لکھی ہوئی سی۔ رب کائنات نے تورات دے اندر لکھن والا رب پڑھن والا موسیٰ کلیم اللہ ہے تے شان تیری تے میری ہے۔ اپنے مقدر تے ناز کرو، موسیٰ کلیم اللہ نے تیری تے میری شان پڑھی نا، رب دے نال حلم کلام ہوئے، کہنے لگے مولا بڑی عظمتاں والی امت ہے، بڑی برکتاں والی امت ہے، چونی ہوئی امت ہے، مولا کرم کر اتنی شانہ والی امت میری امت بنا دے۔ رب نے فرمایا نہیں میرے کلیم یہ بڑی شان والی امت ہے، میں شان والے نبی نو عطا فرمانی ہے کہ اے امت آخری نبی زمان دی امت ہے۔ ایک چلک دس دے وہاں کہ تورات شریف حضرت موسیٰ کلیم اللہ نے تیری تے میری شان بڑی شان کی ہے، موسیٰ کلیم اللہ نے پڑھی نا تورات شریف، او دے وچ لکھیا ہویا ہے کہ رب کائنات آخری نبی نو احمد مجتبیٰ نو صلی اللہ علیہ وآلہ وسلم نو جڑا قرآن عطا کرے گا، صحیفہ عطا کرے گا، او ایک دو دے نہیں کئی امتیاں دے سینے چ اللہ تعالیٰ محفوظ فرما چھوڑے گا۔ حافظ قرآن دی شان رب نے تورات دے وچ لکھی تے موسیٰ نے پڑھی، اور پڑھ کے رب دی بارگاہ تے جا کے دی مولا جڑا قرآن حفظ کر لے وہ حافظاں دی امت مینوں عطا فرما دے، وہ حافظاں دی امت مینوں عطا فرما دے۔ پہلے جڑے صحیفے اترے نا رب دا کلام اتریا، تورات، زبور، انجیل اور بھی صحائف اترے، انبیاء کرام تے وقتاً فوقتاً اترتے رہ گئے، او انبیاء کرام نو تے حفظ ہوندے سیگے، لیکن امت چو کسی نو ایک خصوصیت نہیں ملی کہ کوئی کتاب کوئی یاد کر سکے، لیکن قرآن ایسی کتاب ہے جڑی اج کل دے 7-8 سال دے بچے نو بھی زبانی یاد ہو جاندی ہے۔ قرآن سینے چ اتر آندا ہے۔ موسیٰ کلیم اللہ نے عرض کی تھی مولا اتنی عظمت والی امت ہے پورا قرآن سینے سنبھالے گی، یا رب بالی تعالیٰ او مینوں عطا فرما دے، اتنی عظمت اور شان والی امت ہے۔ رب نے فرمایا نہیں موسیٰ اے عظمت اور شان والی امت میں اپنے نبی نو عطا فرمانی ہے جڑا آخر چاہے گا اور سارے نبیوں دا سردار ہو جائے گا۔ دوسرا اعجاز تورات شریف ہے جڑا لکھیا، موسیٰ کلیم اللہ نے پڑھا کہ امت گناہ دا ارادہ کرے گی، علیہ باللہ شیطان بہکاندہ ہے، دل چ ارادہ آ جاندہ ہے کہ میں باہر جا کے چوری کراں گا، کسی دا حق کھاواں گا، راہزنی کراں گا، جھوٹ بولاں گا، والدین دی یہ گل نہیں مناں گا، نافرمانی کر جاواں گا، وڈیاں دے نال حسن سلوک نہیں کراں گا۔ دل چ خیال گمان آندا ہے نا کہ اگر میرے نال فلانے نے کچھ کیتا تو میں ایسی دی تیسی کر دیاں گا۔ ساڈی پنجابی ماحول ہے نا، ذہن بن جاندا یار اسی پہلے تیاری کر لینے، آوے تو صحیح، اینوں میں چھڑنا کوئی نہیں، ارادہ بن گیا گناہ کرن دا۔ لیکن جدوں بندہ آ گیا نا سامنے تے ساڈا دل ہو گیا موم، بندے نے کیتا گناہ دا ارادہ، رب فرماندا ہے گناہ دا ارادہ کرن دے نال فرشتے نو اجازت نہیں کہ وہ گناہ لکھ سکے، فرشتے نو اجازت نہیں، فقط گناہ دا ارادہ کرن والے دا گناہ رب کائنات نہیں لکھدا۔ انہیں اعجاز سنو، اپنی شان سنو، رب فرماندا ہے جدو کوئی بندہ ہے مومن میرے آقا دا امتی ارادہ کرے گا کہ آج میں نماز جمعہ تو بعد 2 نفل اضافی پڑھ لواں گا، اب میں نیت دا کیا وہ کر لو گے تو ثواب مل جائے گا انشاءاللہ۔ ارادہ کرے کہ آج نماز جمعہ تو بعد میں درود و سلام اکٹھے پڑھ کے جاواں گا، ختم خواجگان بھی پڑھ کے جاواں گا،
دعا چ شمولیت کر کے جاواں گا. ہن اسی ختم خواجگان پڑھیا نہیں, ہلے درود و سلام پڑھیا نہیں, کوئی اضافی 2 نفل پڑھے نہیں. اگر بیٹھے بیٹھے ارادہ کر لیے نا کہ اسی یہ کریں گے, نیکی دی نیت کر لئیے, رب کائنات فرشتے نے کہندا ہے میرے پیارے سونے محبوب دے امتی نے نیت کر لئی ہے, ایک کرے نہ کرے ثواب دے کھاتے چ پا دے. موسیٰ کلیم اللہ فرماتے نے مولا اتنی شان والی امت جڑی کرے نہ, فقط ارادہ اور نیت کر لے تو انہوں ثواب دے چھڑنا ہے, جے وہ کر لوے تے 10 تو لے کے 70 گنا تک ثواب عطا فرما چھوڑنا ہے. موسیٰ کلیم اللہ نے فرمایا مولا اے عظمت والی امت مینوں عطا فرما دے. رب فرمائے گا موسیٰ نہیں, اے عظمت والی امت نبی آخر الزمان میں عطا فرمانی ہے. پہلی امتاں اگر وہ کوئی گناہ کر لیندے انہاں دے متھے تے لکھیا جاندا انہیں فلاں گناہ کیتا ہے, او دے دروازے دی چوکھٹ تے لکھیا جاندا اج رات انہیں بدکاری کیتی ہے. امت محمدی اتنی عظمت و شان والی ہے, رب نے لاکھ پردے پا چھوڑے نے. ساڑے اعمال ہو سکتے ہیں پرانی امتاں تو زیادہ پیڑے ہون, لیکن رب نے اتنی رحمت فرمائی ہے ساڑے عیباں دے پردہ پا چھوڑیا ہے. آج جو عیب کسی پر نہیں کھلنے دیتے, کب وہ چاہیں گے میری محشر میں رسوائی ہو. رب نے ایس امت دے گناہاں تے پردہ پا چھوڑیا ہے. جے رب اتنا کریم رحیم ہے توڑے گناہاں تے پردہ پا چھوڑیا ہے, اگر تاڑے سامنے کسی دا عیب سامنے آ جائے تو تسی بھی پردہ پا چھوڑو نہ ہو دیتے. سرکار تشریف فرمانے ایک جنازہ گزریا, لوگ جنازے چ گلاں کر رہے ہیں کہ بندہ بڑا نیک سی, لوگاں دا بڑا خیال کردا سی, رحم کرن والا سی, بڑا پیار کرن والا سی. میرے آقا نے فرمایا وجبتا. تھوڑی دیر گزری ہے ایک اور جنازہ آیا, جنازے دے نال جڑے لوگ نے وہ گلاں کر رہے ہیں کہ بندہ بڑا گناہگار سی, بڑا حق کھاندا سی لوگاں دا, بڑا ظالم سی. سرکار نے فرمایا وجبتا. صحابہ کرام آقا دی بارگاہ 10 گزار ہوئے, عرض کی تھی یا رسول اللہ پہلا جنازہ آیا بندے وہ دی تعریفاں کر رہے سی تو سا پھر بھی فرمایا واجب ہو گئی. دوسرا جنازہ آیا بندے وہ دی برائیاں کر رہے سن, آپ نے پھر ارشاد فرمایا واجب ہو گئی. یا رسول اللہ سمجھ نہیں آئی, ارشاد فرماؤ مسئلہ کیے. آقا نے فرمایا میری امت نو رب کائنات نے خصوصیت عطا فرمائی ہے, اے امت رب دی گواہ ہے, اے امت رب دی گواہ ہے. کوئی کسے دا گواہ بندا ہے, کوئی کسے دا گواہ بندا ہے, اپنے مقدر تے ناز کرو تسی رب کائنات دے گواہ بن گئے ہو. آقا نے فرمایا میری امت رب دی گواہ ہے. یا رسول اللہ کنج؟ فرمایا اے 4 بندے رل کے کسے دے بارے چ اگر گواہی دے دن بندہ نیک ہے رب او دی بخشش فرما چھوڑ دے, اگر 4 بندے کھلو کے کہہ دن بندہ گناہگار ہے رب او دی پکڑ کر لیندا ہے. اس لیے کہندے نے کہ مردے دے بعد مرن تو بعد نا مردے دی برائی نہیں کرنی چاہیے. بندہ خطا کار ہے گناہگار ہے, اگر تسا آج کسی دی برائی کرو گے کل تہاڈی بھی کوئی برائی کرے گا. امت دی خصوصیت جو ایک خصوصیت یہ ہے کہ یہ گواہ بن کے آئی ہے, باقی امتیاں چ اے درجہ نہیں سی. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے امتی ہون دا سانو بڑا فخر ہے, بڑا مان ہے. رب کائنات نے سانو ایک خصوصیت بھی دیتی ہے کہ اسی جے بارے چ گواہی دے دیئے رب کائنات اپنی رحمت نال دی بخشش فرما چھوڑدا ہے. ایک اور خصوصیت سنو, رب کائنات دی پیاری امت ہن اپنی شان سن رہے ہونا ذرا چس آ رہی ہے, اگلی شان بھی سنو. پہلی امتاں نماز انہاں تے بھی فرض سی, مختلف اوقات وچ انہوں نے حکم سی نماز پڑھنی ہے مسجد وچ جاؤ, جڑی مخصوص جگہ عبادت دی اوتھے جاؤ, چاہے 2 کلومیٹر دور ہے یا 100 کلومیٹر دور ہے. اپنے گھر وچ نماز ادا کرن دی اجازت نہیں. رب دی بارگاہ سجدہ کرنا ہے تو جاؤ مسجد وچ عبادت کرو, اوتھے جا کے رب نو راضی کرو. لیکن سرکار دنیا تے تشریف لے آئے, پیدا ہوندے ہی جبین ناز رب دی بارگاہ چ جھکائی, رب دی بارگاہ سجدہ ریز ہو گئے, ربی حبلی امتی دی صدا لگائی. آقا نے آندے ہی زمین تے سجدہ کر کے پوری زمین پاک کر چھوڑیا. رب نے فرمایا میرے پیارے محبوب دی امت جتھے نماز دا ٹائم ہو جائے, جتھے تیرا دل کرے ساری زمین میں تیرے واسطے
पाक कर दी है, जिथे चाहे उथे बह के अल्लाह अल्लाह करता रह जा, जिथे बह के दिल करे मेरी इबादत कर, मैनू तू राजी कर। कितने इजाज हो गए आका दी प्यारी उम्मत दे। एक और इजाज सुन लो, हजूर सैयद आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया पहली उम्मतां अगर निजाजत लग जाती कपड़े दे उत्ते, हुक्म हुंदा कि कपड़े नूं जला दिओ या कैंची ना कट के जुदा कर दो। पाकी दा निजाम नहीं। हजूर सैयद आलम तशरीफ लैके आए, रब ने फरमाया ये मेरे प्यारे महबूब की प्यारी उम्मत है, सोना अमल करेगी, थोड़ा करेगी, बहुता दे देंगा। फरमाया 3 दफा कलमा शरीफ पढ़ के, 3 दफा पाक पानी दे नाल शरायत पूरी करके कपड़ा धो लो। रब कायनात ने फरमाया कट्टन की जरूरत नहीं, जलान की जरूरत नहीं, रब कायनात तुहाडी नजासत नूं पाक कर छोड़ेगा। ए इजाजत मिलिया अगर सानू मिलिया हजूर दी उम्मत नूं अता होया। अगली गल तुहाडे फायदे दी, सरकार ने फरमाया मेरी उम्मत बड़ी अजमतों वाली उम्मत है। मूसा कलीमुल्लाह हर गल तो बाद रब की बारगाह च इल्तिजा करते रह गए, मैनू बना दे, मैनू अता फरमा दे। रब ने फरमाया नहीं, ये नबी आखिरी ज़मान में उम्मत अता करनी है। पहली उम्मतां रब की बारगाह कुछ खैरात करनी है, हुक्म हुंदा सी बकरा ज़िबा करो, मुर्गा ज़िबा करो, कुछ भी सदका अगर करना है सदका करके पहाड़ी की चोटी ते लै जाओ, उत्थे जाकर रख दियो। अगर उन्होंने आके अग जला देवे समझो सदका कबूल हो गया, अगर वैसे ही प्यार रह जाता तो सदका कबूल नहीं हुंदा सी। ये अलहदा जिल्लत कि अगर कोई बंदा सदका करे, अपनी जमा पूंजी चो खर्च करे, रब दी बारगाह सदका करे, पहाड़ ते रख देवे, अगर ते जल जाता तो खुशी हो जाती, अगर ना जलता लोग ताना देंदे सी कि तेरी हराम दी कमाई सी, तेरे च फलां फलां ऐब सी, तेरा सदका रब ने कबूल नहीं फरमाया। पहली उम्मत सदका करके रब दी बारगाह कबूल करने वास्ते पहाड़ रखना पैंदा सीगा, जल जाता तो कबूल हो जाता। आका दी उम्मत इतनी रहमत वाली उम्मत, रब ने फरमाया सदका करो, खुद भी खाओ, बच्चों ने भी खिलाओ, रब कबूल फरमा लेंदा है। यार सदका भी अपना खवाओ, भी बच्चों नूं, अपने बहन भरावां नूं, सब नूं खिला दिओ। फरमाया सदका तुहाडा कबूल हो जाएगा, जलान की हाजत नहीं। हजूर सैयद आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मिसाल दे के गाल समझाई, फिर अगर समझ ना आए तो बुखारी शरीफ मौजूद है। फरमाया एक बंदा गया बाहर, एक मजदूर लेके आया, कहने लगा जी मेरे घर का काम करना है, 1 दिरहम तेन मैं मजदूरी दियांगा, मेरे घर की कंस्ट्रक्शन का काम है, तू मुकाना है। 1 दिरहम फजर तो लैके मगरब तक का टाइम है, तेन मैं देवांगा तो तू मेरा काम करना है। मजदूर आ गया, सवेरे फजर तो काम शुरू किया, जोर हो गई, बंदा गया थक, कह लगा मालक नूं कि मैनू छुट्टी दे दिओ, मेरे को हिम्मत नहीं कि मैं थोड़ा काम मका सका, मगरब तक मजीद काम कर सका। हाँ ये मैं इतना जरूर कर सकना, जिहड़ा 1 दिरहम तेरा ते मेरा तय होया सी, तू मैनू ओ भी ना दे, फकत मैनू छुट्टी दे दे, मैं घर जाना चाहना, मैनू 1 दिरहम की हाजत नहीं, क्योंकि मैं तेरा काम मुकम्मल नहीं किया, कमिटमेंट पूरी नहीं हुई, तेरा मेरा वादा सी, तेरी मेरी तयशुदा गल सी कि सवेरे फजर तो लैके मगरब तक काम करांगा, काम मुकावांगा और तू मैनू 1 दिरहम देगा। कहने लगा मैं अपनी गल ते पूरा नहीं उतर सकिया, मेरी कमजोरी है, मेरी नकाहत है कि मैं काम मुकम्मल नहीं कर सकिया, बहरहाल जोर दी नमाज से मैनू छुट्टी दे दे, मैं घर जाना चाहना, 1 दिरहम में तेनों मैं माफ किया। अगला बंदा जिहड़ा काम करवाने वाला रहम दिल होवे, सरकार ने फरमाया उन्हें उन्होंने 1 दिरहम अता कर दिता। फरमाया कोई नहीं, तेरी कमजोरी तेरी अपनी जगह ते, लेकिन मैं तेनों 1 दिरहम अता कर देना। उन्हें 1 दिरहम दिता, फरमाया तेरी छुट्टी है, तो भावें घर चला जा। दोबारा एक और मजदूर लै आया, उहदे नाल तय होया जी जोहर तो लैके मगरब तक काम मुकाना है, मजदूरी 1 दिरहम देंगा। उन्हें जोहर तो लैके असर तक काम किया, थक गया, कहने लगा जी मैं आगे मजीद काम नहीं कर सकता, मैं तुहानूं 1 दिरहम भी छड़ देना, बहरहाल मैनू छुट्टी दे दिओ, मैं मजीद काम तुहाडा नहीं मुका सकता। बंदा रहम दिल से उन्हें भी 1 दिरहम अता फरमा छोड़िया। तीसरा बंदा लैके आया, कहने लगा जी असर तो लैके मगरब तक काम करना है, थोड़ा जा काम बाकी है, अगर ये मुका छोड़ो तुहानूं मैं 1 दिरहम देंगा। पहले नूं भी 1 दिरहम दिता है, हुण असर तो लैके मगरब तक का टाइम कितना थोड़ा होता है, फजर तो लैके जोहर तक कितने घंटे बनते हैं, फिर जोहर तो लैके असर तक कितने घंटे, और असर तो मगरब तक बिल्कुल शॉर्ट टाइम। अगर सर्दियां दे दें तो फिर घंटे जी, पौने घंटे जी असर का टाइम खत्म हो जाता है, तो मगरब का टाइम शुरू हो जाता है। सरकार ने फरमाया उन्हें काम मुका छोड़िया, हले काम शुरू नहीं होया कि मुक गया।
جدوں بندے دی کوئی چیز بن جائے نا بندہ خوش ہو جاتا ہے۔ اس بندے نے اس اثر تو لے کے مغرب کم کرنے والے بندے نے 2 درہم عطا فرمائے۔ باقی 2 بھی نال بیٹھے سی، کہنے لگے جی یہ ساڈے نال ہوئی ہے زیادتی، اسی فجر تو لے کے زور تک کم کیتا 1 درہم، میں زور تو لے کے اثر تک کیتا 1 درہم، تے انہیں آ کے 2 اٹھاں رکھیاں نے کم مکمل کیتا تو انہوں 2 درہم عطا فرمائے نے۔ آقا نے فرمایا باقی امتاں دی مثال اس طرح ہیں، جڑی فجر تو لے کے مغرب اثر تک کم کرے انہوں 1 درہم ملے، تے میری امت ہوئے جڑا تھوڑا کم کرے تے انہوں ڈبل اجرت مل جاوے گی۔ مزدوراں نے کیا جی انہوں ڈبل کیوں؟ کہنے لگے دیکھو جو تہاڈی میری کمٹمنٹ سی تسی اودے تے پورے نہیں اترے، میں پھر بھی تانوں 1 درہم دتا، تھوڑا حق رکھیا؟ کہندے نہیں۔ فرمایا اے نال میری کمٹمنٹ 1 درہم دی سی، اینوں میں اپنی خوشی دے نال 2 درہم عطا فرما دیتے۔ کہنے لگے گل تے تہاڈی ٹھیک ہے، بلا مبالغہ رب کائنات بھی آقا نبی سونے دی امت نو اس طرح عطا فرماندا ہے، یہ عمل تھوڑا کردا ہے اینوں اجر رب کائنات بہت عطا فرما دیندا ہے۔ عمل تھوڑا کردا ہے رب کائنات اجر زیادہ عطا فرما دیندہ ہے۔ ایسا لئی تے رمضان مبارک آ رہا ہے کہ ایدے چ تھوڑا کرو گے رب کائنات بہت عطا فرما چھوڑے گا۔ رب کہندا ہے لا تقنطوا من رحمت اللہ، میری بارگاہ چ آؤ تے صحیح، میرے کو رحمت دی امید رکھو۔ رب تے بہانے ڈھونڈ دیے، رب دی رحمت، رب دی رحمت تے بہانے ڈھونڈ دیے کہ آئے کوئی میرے کو منگن والا نو میں عطا کراں۔ روایت چاہنا ایک بندہ قیامت والے دن رب دی بارگاہ جائے گا، بڑا گناہگار ہوئے گا، رب فرمائے گا تینوں میں بخشش عطا فرمائی، جا تو جنت چلا جا۔ عرض کرے گا مولا میں تو بڑا گناہگار ہاں، نامہ اعمال میرے جدو ہاتھ چایا میں تے ویکھیا میرے پلے تے عمل ہی کوئی نہیں، تے تو مینوں جنت عطا فرمائی ہے، یقیناً تیری رحمت ہے۔ رب فرمائے گا میں اپنی رحمت دے نال نہیں تینوں تیری عمل دے نال جنت بھیج رہا۔ بندہ مزید تعجب کرے گا مولا تیری رحمت دے نال جاواں، گل سمجھ آندی ہے، میرے پلے تے عمل ہی کوئی نہیں، گناہ زیادہ نہیں، میرا کیسا عمل کہ جدی وجہ نہ تو میں نے جنت عطا فرمائی ہے، رحمت نال فرماوے تے میں نے سمجھ آندی ہے کہ تو بڑا رحیم ہے، کریم ہے، بخشن والا ہے، تو فقط میرے عمل دے نال، عمل کیڑا ہے؟ رب کائنات فرمائے گا میرے بندیا ایک رات تو سو رہا سی، ستے پہ جدو تو کروٹ لینا، کروٹ لین لگیا تو کیا اللہ، کروٹ لین لگیا ستے پہ تو کیا اللہ، تو غفلت چ کیا اللہ، پر میں تو غفلت نہیں سا، تو ستے پہ کیا پر میں تو سون والا نہیں سا۔ رب کائنات فرماندا تیرا وہ عمل مینوں بڑا پسند آیا کہ تو ستے پہ مینوں یاد کیتا، تیرے اس عمل دی وجہ نال تینوں جنت عطا فرما دیتی۔ رب دی رحمت بہانے ڈھونڈ دی ہے، بہانے ہے کوئی آ کے رب دی بارگاہ تے جا کرن والا، رب کولوں منگن والا، رب دی عطا دے دروازے کھلے ہوئے نے۔ میں کہنا کہ رب کائنات نے سانو حضور دا امتی بنا کے سب تو وڈا کرم فرما چھوڑیا ہے کہ نبیاں نے دعا کیتی ہے سانو نبی دا امتی بنا دے، رب کائنات نے سونے دا امتی بنا کے ساڈے لئی بخشش دے دروازے کھلے فرما چھوڑے نے۔ ہن اپنا اپنا عمل ہے کہ اسی اپنے آپ نو کنج پہچاننے ہاں۔ رب کائنات دے پیارے محبوب نے فرمایا قیامت والے دن جنتیاں دیاں نا 120 صفحہ ہون گیا، 120 جنتی لوگاں دیاں 120 صفحہ ہون گیا، تے او دے جو فرمایا 40 باقی امتیں دیاں ہون گیا تے 80 میرے امتیں دی ہون گیا۔ حضرت آدم علیہ نبینا تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک کم و پیش 1,24,000 پیغمبر آئے، دین دی تبلیغ اشاعت کرتے رہ گئے۔ بڑے حضرت نوح علیہ السلام دے بارے جاندا 950 سال حضرت نوح علیہ السلام نے تبلیغ کی تھی، باقی انبیاء کرام دی عمر زیادہ کتنے 100 سال انہیں تبلیغ کی تھی۔ میرے آقا سید عالم نے اعلان نبوت فرمایا 40 سال دی عمر ہے، اور وصال اقدس زاری دنیا تو پردہ فرمایا 63 سال دی عمر ہے۔ فقط 23 سال آقا نے تبلیغ فرمائی، اور 23 سال دے وچے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت اتنی زیادہ ہوئے گی کہ باقی سارے نبیاں دی امت دی 40 صفحہ ہون گیاں تے میری کلی امت دی 80 صفحہ ہون گیاں جڑیاں جنت تے جان گیاں۔ اور ایک اور مینوں یاد آ گئی حضور دی امت دی فضیلت سن لو، سرکار نے فرمایا میری امت دی خصوصیت یہ بھی ہے کہ میری امت نیکی دی دعوت دے گی تے برائی تو روکے گی، نیکی دی دعوت دے گی برائی تو روکے گی۔ پرانی امتاں فقط انبیاء کرام یہ فرض ادا کر دے سے
کہ وہ لوگوں اللہ کی طرف بلاندے سی، برائی تو روک دے سی. لیکن حضور دی امت کی خصوصیت ہے کہ رب کائنات پیارے محبوب نے فرمایا میری امت کی خصوصیت ہے کہ اے لوگوں برائی تو روکے گی، نیکی دی دعوت دے گی. تو ایسے کتنے خوش نصیب ہیں کہ انبیاء جڑے کام کرتے رہے کہ رب کائنات ساڈے کولوں لے رہا ہے. ہر بندہ اپنے منصب نو سمجھ کے دین دی تبلیغ کرے، دین دی اشاعت کرے. امت محمدیہ رب کائنات نے سانو بنایا ہے تے اللہ تعالیٰ سانو ایک بنن دی بھی توفیق عطا فرمائے. اللہ سانو ایک بنن دی بھی توفیق عطا فرمائے. اسی اگر اپنے آپ نو سمجھ گئے نا، اپنی شان نو سمجھ گئے، وہ علامہ اقبال نے کہا تھا نا کہ خودی میں ڈوب کر پا جا سراغ زندگی، تو میرا نہیں بنتا نہ بن اپنا تو بن. بندہ اپنے آپ نو پہچان جائے نا، اپنی شان عظمت نو پہچان جائے، دنیا ساری صاف ہو جائے گی، گناہ تو پاک ہو جائے گی. اسی اپنے مقدر تے ناز نہیں کر دیں. کتنے وقتاں والے ہیں کہ رب کائنات نے سانو چن کے اپنے سونے محبوب دا امتی بنایا ہے. اسی کیس قوم وچ پیدا ہوئیے ساڑے اختیار وچ نہیں، کیس ملک وچ پیدا ہوئیے ساڑے اختیار وچ نہیں، کدوں پیدا ہوئیے ساڑے اختیار وچ نہیں. رب کائنات نے اپنی مرضی دے نال سونے نبی دا امتی بنا کے مسلمانہ دے گھر اچھے خاندان قبیلے سانو پیدا فرمایا ہے. پیدا ہون تو بعد ہون ساڑی ذمہ داری ہے کہ اسی اپنی شان اپنی پہچان سمجھ کے اپنے حبیب نو بھی راضی کریے تے حبیب دے خدا نو بھی راضی کریے. دن قریب آگے میں اس لیے پہلے آکھیا جڑا مہمان آ رہا ہے ایدی تیاری پہلے تو کرنی چاہیے. اکثر ساڑے پنجابی ماحول اور ساڑے سرائکی کلچر عید دی تیاری زیادہ ہوندی ہے کہ روزے جدوں اینڈ دے دن ہوندے نے نا تے ساڑی مائیاں روزے رکھ کے تے جالے لا رہی نے، کاڑ چاڑو دے رہی نے، صفائیاں کرنے. جی کی ہویا عید آ رہی ہے. عید دی تیاری گھٹ کرو، رمضان دی تیاری زیادہ کرو. رمضان تو پہلے گھر صاف کرو، دل دے ویڑے صاف کرو کہ رمضان آ رہا ہے. بچیاں نو خود لے کے آؤ تراوی دے اتے کہ انہوں نے پتہ لگے قرآن دی عظمت اور شان کی ہے. جڑا میں پہلے شان بیان کی تھی، پہلی شان موسیٰ کلیم اللہ نے تورات دے جڑی پڑھی ہے وہ بھی یہی ہے کہ رب کائنات نے حضور سید عالم دی امت نے خصوصیت عطا فرمائی ہے کہ قرآن انہاں دے سینے چ آ جائے گا. تے قرآن دے جڑا حافظ ہے اپنے گھر والیاں دے 7 ایسے گناہگار جنہاں تے دوزخ واجب ہو چکی ہوئے گی انہوں نے پکڑے کہ جنت لے جائے گا. دوزخیاں نو جنت لے جائے گا. حافظ قرآن دی شان ہے. اللہ تعالیٰ سانو قرآن دی محبت عطا فرمائے، قرآن دی سمجھ بود عطا فرمائے. اور رمضان المبارک آ رہا ہے، اللہ تعالیٰ ایدی قدر کرن دی اور ایدی استقبال دی ہم سارے نو توفیق اور سعادت عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.